الله وكفى والصلاة والسلام على سيد الرسل والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وصحابه وعلى آله وصحابه أولي الصدق والصفاء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واستفزز من استطعت منهم بصوتك وفي مقام آخر ومن الناس من يشتري لهو الحديث ليضل عن سبيل الله بغير علم ويتخذها هزوا أولئك لهم عذاب مهين آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا خاتم النبيين وعلى آلك وأصحابك يا سيدي يا مكين قلوب المؤمنين دوستو سنی مسلمان براؤ السلام علیکم حمد و ثنا درود ختم الانبیاء لہ التحیت و ثنا تو بعد عاجزانہ فریاد ہے اللہ تعالی جل مجدہ الکریم بندہ ناچیز دے دل دماغ زبان نگاہ نو ہمیشہ لئی خطا تو محفوظ فرماوے نفس اور شیطان دے فتنیا تو دائمی پناہ بخشے دوستو اج دے خطبہ جمعۃ المبارک دا عنوان قوالی اور دھمال شریعت اور خواجگان چشت کی نظر میں اے موضوع بھی اس وقت دی باقی موضوعات دی طرح بہت بڑی ضرورت ہے اس واسطے کہ جس طرح
اسی لوگ باقی دین دے اندر اپنی طرفوں سب کچھ بنا کے تے اس رستے تے چلنے آ پے نا, اسی طرح اے قوالی دھمالاں ساز ناچ اینو وی اساں ایک دین دا بہت بڑا فرض سمجھ کے تے اس تے اُتے زور رکھی کھڑے ہیں, حتیٰ کہ بالخصوص ساڈے خاجگان چشت اہل بہشت دے متعلق تے اس حد تک ہون لوکاں دے خیالات بن چکے نے کہ چشتی ہوندے ہی او نے جیڑے سب تو زیادہ نچن تے سب تو زیادہ ساز واجے کم از کم چشتی بزرگ دیئے نشانی ہے کہ میراثیاں دا ایک ٹولا ہو دے نال بیٹھا ہو دے باویں ان دے کول قرآن ہووے نہ ہووے شریعت احکام ہووے نہ ہووے ایک پارٹی میراثیاں دی نال ضرور ہو جے نہیں تے مڑ چشتی نہیں جے شہر تو خالی ہے او عجیب تو بے ذوق جا بندہ ہے ذوق نہ ہی ادا ہے بے کم از کم ایک پارٹی جڑی ہے نا او میراثیاں دی کول ہووے تائیوں ہی عوام الناس اس واسطے سمجھا ہے بے جتھے بھی چشتیاں دے دربار دے گئے نے نا تے اوتھے فرد خدا دا نماز چھٹ دی چھٹ گئی ہے اللہ دے باقی تمام فرد چھٹ دے چھٹ گئے نے مگر اے فرد پورا ہے ہاں قوالی تے سما او جی سما تے روح دی غذا ہے موسیقی روح دی غذا ہے تے بڑی وڈی عبادت ہے صحیح اساں تے ہن نماز نو کی کرنا ہے اساں تے اس عبادت وچ بیٹھے ہر فرد نالوں اینو وڈا فرد سمجھا گیا ہے سمجھا جا رہا ہے ہر فرد قضا ہو سکتا ہے مگر ایک قوالی قضا نہیں ہو اینو عبادت دا درجہ دے کے تے ایسا تک لیاندا گیا ہے کہ ساڈا اج دا مسلمان ہو دکان کھولے کاروبار دی ابتدا کرے تو قرآن تو بعد دوسرا درجہ جے قرآن لا بیٹھا ہے تے ٹھیک جے نہیں تے پہلا درجہ قوالی دا نہیں تے پھر دوسرا درجہ قوالی دا لگ جانا ہے یہ کیا ہے جی عبادت ہو رہی پھر رنہ گاون تے جو مرضی گاون یہ سب قوالی دے زمرے وچ آ گیا ہے ونگا چڑھا لو کڑیو میرے داتا دے دربار ہاں جی تے ایک نال بیٹھا ہوے او آکھے ونگا چڑھا لو خوش رہو میرے داتا دے دربار دی میں اس موضوع نو ضرورت سمجھا بڑا کچھ ویکھدا رہیا شریعت وی حضور دی پڑھدا رہیا تے ہاں وی میں چشتی اللہ دی مہربان نال تے لوہے دی لٹھ چشتیاں میں آٹو چاٹو چشتی وی نہیں لیکن میں اللہ دو سونے دی مہربانی دے نال جو اپنے بزرگاں نے چشت نو پڑھیا ہے اس دے مطابق کرن دی کوشش کرنا اور تانوں دسنا میرے موضوع دے عنوان نو وی ویکھو میں شریعت دے نال خاجگان نے چشت نو رکھیا ہے دساں گا بھی چشتی بزرگ جڑے نے انہاں خود کی فرمایا ہے سمجھ آ گئی نے نا میں موضوع جڑا خاص وجہ بنی ہے نا میں ایک دربار تے گیا آستانے تے پیر صاحب میرے سامنے ہی پیا کھڑ مریداں نو یار آکھے تبلا ماں لینا ہے تے کڑے قسم دا تبلا چنگا ہوندا ہے ماں دو تبلے لے کے رکھنے نے تے نال ہارمونیم بھی لینا ہے تے نال پیٹی بھی ماں لینی
تو میں دل چ پیا آخا بھائی پیر ہورا نو آخا جی نالے خسرا بھی لے لو پارٹی پوری ہو جانی تے میں جدو سورت حال ویکھی نا تے دل چ مولا تعالی دی طرفوں خیال پیدا ہویا کہ یار اس حد تک تباہی ہوئی پئی. پیر طریقت خود کہہ رہے ہیں کہ میں تبلا لینا چاہتا ہوں, ہارمونیم لینا چاہتا ہوں, پیٹی لینا چاہتا ہوں. ایتھے تک اج پیران طریقت پہنچ گئے نے. تو فرض سمجھا کہ جس طرح دوسرے مسائل ڈنکے دی چوٹ تے بلا رو رعایت بیان کرنا وا انہوں بھی ضرور بیان کرا. تو قبلہ غور نال سمجھا جے شریعت مطہرہ دے وچوں بھی دسنا ہے قوالی تے دھمال تے خاجگان چشت اہل بہشت دے کتاباں وچوں بھی دسنا ہے بھئی قوالی تے دھمال دا شری مقام کی. ایتھے ہن جلا تھوڑی جی ابتدائی وضاحت چاہیے. کچھ لفظ بولے جاندے نے انہاں دی وضاحت چاہیے اس مسئلے دے اندر. ایک سما دا لفظ بولیا جاندا ہے جی سما دی محفل لگی, ٹھیک ہے نا. سما دا لفظ دا معنی دسنا چاہنا. سما دا معنی ہوندا ہے عرف دے اندر خوش آواز نو سننا, خوش آواز نو سونی آواز نو سننے نو کی آندے نے سما آندے نے عرف دے اندر. سما دے نال ایک اور لفظ بولیا جاندا ہے غنا. غنا دا معنی ہے غنا دا معنی ہوندا ہے گانا, حسین آواز نال گانا. یہ لفظ غنا دا معنی ہے. تے اس سما اور غنا تو علاوہ تیسرا ایک لفظ بولیا جاندا ہے جنہاں نو آکھیا جاندا ہے مزامیر ساز واجے. سمجھ آ رہی نے نا. سما دا مانا ہو گیا سونی آواز نو سننا, غنا دا مانا ہو گیا گانا, تے مزامیر ملاہی معازف. یہ تین طرح دے لفظ آندے نے ساز واجیاں دے بارے. مزامیر معازف ملاہی تنہ دا مانا ساز واجے پاوے کسے طرح دے ہون. ہون قبلہ دسنا ہے وے پہلو کہ سما کیڑا جائز ہے تے کیڑا نجائز ہے. بزرگاں نے دین شریعت مطہرہ دی نگاہ وچ جیڑے نے سمجھ لو خلاصہ کڈ کے پہ دسنا. پہلو حوالے بعد دیاں گا. پہلے نمبر تے ساز واجے اے تے ہر حال وچ سوائے چند مستثنیات دے میں جڑے دسنے نے. ساز واجے نبی پاک دی شریعت دے اندر با اتفاق کے ائمہ کرام اور صوفیاء اعظام حرام نے. ساز واجے صوفیاء کرام دے نزدیک بھی تے نبی پاک دی شریعت دے چار اماماں دے نزدیک ساز واجے کی نے حرام نے. ساز واجے حرام, مزامیر حرام. انہاں دی حرمت دے اتے تلائل تھوڑے جے سنا دینا. ذرا آکھو سبحان اللہ. قرآن حکیم فرقان مجید دی آیت کریمہ دو آیات نے جیڑیاں ایس دی حرمت
وال اشارہ فرماؤندیاں نے اور مفسرین نے ان آیات تو اینا دی حرمت مراد لئیے. ایک آیہ کریمہ سورہ لقمان دی آیت نمبر 6 اللہ فرماؤن دا وَمِنَ النَّاسِ مَنْ يَشْتَرِي لَهْوَ الْحَدِيثِ لِيُدِلَّ عَنْ سَبِيلِ اللَّهِ. کچھ لوگ ایسے نے جڑے کھیل تماشے دیاں گلاں خرید کر دینے تاکہ اللہ دے رستے تو لوکاں نو گمراہ کر دین. بغیر علم علم و بغیر ویتخذہا حضوا. ایک آیت کریمہ. دوسری آیت کریمہ سورہ اسراء دی 15 سپارہ آیت نمبر 65 وَاسْتَفْزِزْ مَنْ اسْتَطَعْتَ مِنْهُمْ بِصَوْتِكَ. پھسلا دے اے شیطانا جنو طاقت رکھنا ہے اپنی آواز نال. اس آیت مبارکہ دی تفسیر دے اندر حضرت مجاہد نبی پاک حضرت حضور دے صحابی حضرت عبداللہ ابن عباس دے شگرد آپ فرماؤ دے نے وَاسْتَفْزِزْ مَنْ اسْتَطَعْتَ مِنْهُمْ بِصَوْتِكَ. کہ ایتھے اے ہوئی گانے تے ساز نے جڑے شیطان دی آواز نے. اللہ نے شیطان نو فرمایا سی جے گمراہ کر سکنا جنو تے جا اپنی آواز سنا سنا کے میرے رستے تو ہٹا جنو ہٹا سکنا ہے. اے دو آیات قرآنیاں نے ہن نبی پاک سرکار دی بخاری شریف دی حدیث سناواں. توجہ فرما ذرا ذوق نال آکھ سبحان اللہ. اے بخاری شریف دی حدیث باب وی دساں کتاب الاشربہ بخاری شریف دا جلد نمبر 2 صفحہ نمبر 837 دے اُتے پاک نبی سرکار نے فرمایا لَيَكُونَنَّ مِنْ اُمَّتِ اَقْوَامٌ يَسْتَحِلُّونَ الْحَرَّ وَالْحَرِيرَ وَالْخَمْرَ وَالْمَعَازِفِ. فرمایا میری امت چون ضرورے ہو جائے لوگ بننگے جڑے يَسْتَحِلُّونَ الْحَرَّ زِنَانُ ریشم نو اور شراب نو اور ساز واجیاں نو حلال سمجھ بیٹھنگے. اے حدیث پاک بخاری شریف دی. معازف دا لفظ آیا ہے تینو پہلو دسیا مزامیر معازف تے ملاہی تنے ساز واجیاں دے بارے عربی اچ بولے جاندے نے. ہن اس حدیث پاک نے دسیا ہے اے چیزاں حرام نے تا کر کے نبی پاک نے شراب دے نال ساز واجیاں نو رکھے آئے. خدا دی قسم کر کے آنا اور حدیث صحیح بخاری دی ہوئی بخاری شریف دی حدیث. پھر اور وی نال کتاباں دے نام سنو جنہ دے اندر اے حدیث موجود ہے. مسند امام احمد دے اندر وی امام ابو داؤد دی سنن دے اندر وی ابن ماجہ شریف دے اندر وی صدقے جاواں تے ابو اسماعیل تے ابو نعیم نے انہ حضرات نے حدیث نو نقل فرمائی. میرے پاک نبی صلی اللہ تعالی علیہ وسلم نے ساز واجیاں نو شراب تے زنا دے نال رکھیا ہے. توجہ نہیں کیتی اس وے حدیث پاک تے انہ حدیث مبارکہ تو علاوہ اور احادیث مبارکہ سننیاں ہون تے میں پورا ایک موضوع لا چکیا ہاں جس موضوع دا نام ہے ساز واجے شیطان دی آواز. پچھلی مسجد اج لایا سی جدے اندر میں 30 حدیثاں پیش کیتیاں سن. ایک وی نہیں 30 احادیث مبارکہ پیش کیتیاں سن.
ہن ذوق نال غور نال ذرا سمجھی ساد واجے ہر صورت بولو ذرا ذوق نال ساد واجے حرام نے اینا دی اجازت کوئی نی صرف صرف اور صرف غازیاں دا تبلہ ایک دسنا پیادرہ غور نال سمجھی غازیاں دا تبلہ کی مطلب غازی جدوں جہاد تے جاون تے اعلان کرن واسطے ڈھول تبلہ وجایا جاندہ سی بے سر آواز دا جویں پہلو منادی کر دیا پہلو ڈھول کھڑکا لیں دے سن او دے اندر سر تال نہیں سی ہوندی اسی طرح دا غازیاں دا تبلہ او وی جائز او وی جائز نمبر ایک رمضان اچ اٹھاون دی خاطر تبلہ پہلو نکارا کھڑکان دے سن نکارا بے سر نکارا کھڑکان دے سن اوس نال اٹھاون مقصد ہوندا سی او وی جائز شادی تے خوشی شادی دے موقع تے توف وجاونی او وی بے ہاں جی او وی نابالغ لڑکیاں دی لڑکیاں واسطے گھر دے اندر ہاں جی شادی دے موقع تے توف وجانی او وی جائز نبی پاک دی شریعت دے اندر ہاں جی انہاں تو علاوہ ذرا غور نال سمجھ انہاں تو علاوہ کوئی ساز واجے جائز اے آ چکے نے انہاں دا استثناء شریعت وچ آیا ہے اس واسطے انہاں نو باہر کڈیا گیا ہی خدا دے بندیاں نبی پاک سرکار دی شریعت دے اندر ساز واج حرام نے ساز واج ہن ساز واج ذرا بول تے صحیح چشتیا ایس احادیث مبارکہ سنائیاں نی اون جیڑا مسلمان حدیثہ دے ایمان رکھن والا ہوئے گا اون دا دل رج گیا ہونے پر کئی حالے جیڑے پیاسے آکھنگے چشتی بزرگاں دی گل سنا اون سناوا میں چشتیا بزرگ نتھو خیرے وی نہیں او چشتی بزرگ جنہاں دے سلسلے چشتیاں دے پہ چل دے نے انہاں نے کی دسیا ہے ساز تے واجیاں نو حرام دسیا یا حلال ذرا غور نال سن حوالے دساں تے رجا دیواں اے اج دے جہلاں تے نہ جاویں جنہاں روٹی ٹکر دے سامان بنائے نے میں فقیر تینو جو حقیقت او کھول کے پیا دسنا خدا دی قسم کر گیا نا میرا دل اس واسطے سڑیا ہے جڑے چشتی بزرگ صدکے جاواں جنہاں 90 لاکھ نو خاجاج میری نے کلمہ پڑھایا میرے بابے فرید سرکار تے ایڈا وڈا دھبا لاونا کہ انہاں نے نعوذ باللہ من ذالک میراثی بلا بلا کے لوکاں نو کلمے پڑھائے نے میں آکھیا ظالمو جڑا نبی دی دید نال رنگیا ہوئے جے حضور سرکار دا دین پھیلاون واسطے لوڑ میراثیاں دی سی میرا نبی سرکار خود ٹولے میراثیاں دے رکھ لیندا حضور سرکار دی کچہری دے اندر کوئی ادرو پارٹی پئی ہوندی میراثیاں دی تے ٹول کٹن والیاں دی کوئی ادرو پئی ہوندی کوئی ادرو پئی ہوندی ہن جی لوک اوندے دین سکھڑ حضور کدی اس پارٹی دے سپرد کر دیندے کدی اس پارٹی دے سپرد کر دیندے فرماندے شابش انہاں نو دھمالا پا کے تے جناب میراثی سنا کے دین دسیا جے او چلو میرے نبی دا دین صدکے جاواں اے میراثیاں دا محتاج نہیں میراث سی دین تو دور کر دینے رب دے ولی دین دے قریب کر دینے توجہ ہے صحیح آنکھو نا سبحان اللہ اے درویش صدقے جاواں میں عرض پیا کرنا ہن بڑے پکے درویش چشتیاں دے حوالے دیواں سب تو پہلا توجہ فرما سب تو پہلا حضرت سیدنا بابا فرید بابا فرید سرکار دے پاک خلیفے جنہاں دا نام مولانا محمد بن مبارک بن محمد علوی کرمانی
انہاں دی کتاب سیر الاولیاء جیڑی ہے ہی چشتی بزرگاں دے تذکرے تے لکھی بندہ ناچیز دے کول موجود ہے سیر الاولیاء دے اندر آپ فرماؤں دے نے اے درویخ انہ دی عبارت مبارک پڑھن لگا ذرا ڈٹ کے آگ سبحان اللہ یکے پڑھا فارسی دے اندر سیر الاولیاء کتاب توجہ فرما اس دے وچوں عبارت دے نال صفا وی دساں باب نامی سماعت وجد دا بیان انتشارات اسلامی لاہور دی چھپی ہوئی صفا 31 تے 530 دے اتے پہ لکھ دینی یکے بخدمت حضرت سلطان المشائخ عرض داشت کے دری روزہ باد از درویشاں آستانہ دار در مجمعے کے چنگو رباب مزامیر بود رقص کردند فرمود نیکو نہ کردہ اند آنچ نہ مشروع است نہ پسندید است باد ازاں یکے گفت چوئی تائفالا مقام بیرو آمدند باعشاں گفتند کے شما چے گردے کردید دران جمع مزامیر بود سما چگو نہ شنید و رقص کردید یا شنید و رقص کردید ایشاں جواب دے دندا دند کے ما چنا مستغرے کے سما بودیم کہ نادان استیم کہ ایجا مدامیر است یا نا حضرت سلطان المشایخ فرمود ای جواب ہم چیز نیست ای سخندر ہما ماسیت ہا بیاید ذرا ڈٹ گیا سبحان اللہ اے آپ فرما دینے سلطان المشایخ بابا فرید سرکار دے بارے صدقے جاواں بابا فرید تے حضرت نظام الدین اولیاء سرکار دے بارے حضرت خواجہ نظام الدین اولیاء محبوب الہی سرکار دے بارے پہ لکھ دے نے فرمایا آپ سرکار دی بارگاہ وچ عرض کسے کیتی کہ فلانے درویش آستانے تے ہجی کٹھے ہوئے نے فلانی تھان تے اوتھے جناب جی ستار وی سی اوتھے جناب جی رباب وی سی ایک ساز ہوندے نی تے دوسرے ساز وی ہے سن پھر انہاں دھمالاں وی پائیاں نے حضور دے من خواجہ نظام مدین محبوب الہی دی بارگاہ وچ عرض کیتی گئی جناب دے آستانے دے درویشاں نے کم کیتا ہے آپ نے فرمایا نیکو نہ کردا اند چنگا نہیں کیتا ہے چنگا نہیں کیتا ہے جو نہ جو شریعت وچ جائز نہیں اور سانو پسند ہی نہیں ذرا توجہ نال سبحان اللہ فرمایا جو شریعت تے نا پسند جو شریعت جائز نہیں او سانو نا پسند ہے سانو پسند نہیں اس تو بعد ایک گروہ نے ایک شخص نے عرض کیتی کسے عرض کیتی قبلہ جدوں او لوگ نکلے نے ہاں جی باہر آئے نے انہاں نو پوچھا گیا تساں کیوں کیتا ہے انہاں کہیا اساں مستی اڈے ہو گئے سان سانو سازاں دا پتہ ہی نہیں لگا حضرت سلطان المشائخ خواجہ نظام الدین اولیاء نے فرمایا اے جواب تے مول سارے گناہاں وچ ہی ہو سکدا ہے ہر گناہ کوئی کری آوے تے آکھے میں مست سا مینوں پتہ ہی اے کسے نتھو خیرے دی گل نہیں ہوں کتاب سیر الاولیاء خدا دی قسم کر کے آنا لکھن والا میرے بابے فرید دا وی خلیفہ ہی تے خواجہ نظام الدین اولیاء محبوب الہی دا وی خلیفہ ہی اے عام کسے بندے دا حوالہ نہیں ہن خود خواجہ نظام الدین اولیاء دا حوالہ دیواں اے خواجہ نظام الدین اولیاء سرکار دا ایک حوالہ دے چکیا ہن دوسرا دیواں ذرا ذوق نال سبحان اللہ ادھر ویکھ کتاب اخبار الاخیار شیخ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ دی اس دے اندر چشتی بزرگاں دے تذکرے آپ نے کیتے نے اور سناون لگا دا اوک نال ذرا سبحان اللہ نقل است اے ہن اخبار الاخیار اے وی فارسی دی کتاب صفحہ نمبر 82 تو پیش پیا کرنا نقل است کے روزے بعد از مریداں نے شیخ نظام الدین اولیاء مجلس داشتند و از دف زنا سرودے میں شنیدند شیخ نصیر الدین محمود در مجلس بود برخاستہ براید
تا برایت یارا تکلیف نشستن کردند گفت خلاف سنت است گفتند از سما منکر شدی و از مشرب پیر برگشتی گفت حجت نمی شود دلیل از کتاب و حدیث میں باید باز از غرض گویا ایر سخن بخدمت شیخ رسانی دند کہ شیخ محمود چنی میں گوید شیخ راست کے معاملے او معلوم بود فرمود راست میں گوید حقانست کے او میں گوید در سیر اللہ علیہ میں نویسد کہ در مجلس شیخ نظام الدین مضامیر نبودے و تصفیق نہ کردندے و اگر کسے از یارا چیزے بخدمت او میں رسانید کہ مضامیر میں سنود منع میں کرد و میں گفت خوب نمی کرد توجہ ہے کوئی نہ اللہ دی مہربانی نال فقیران دے جوڑیاں دا صدقہ تینو فارسی عبارت سنائی اے دا مطلب سن ایک مرید حضرت شیخ نظام الدین اولیاء دا مرید مجلس مجلس داشتند کئی مرید رل کے تے مجلس سنا بڑائی و از دف زنات دف جڑی سی او وجائی تے جناب شیخ نصیر الدین محمود چراغ دیلوی ایک خلیفہ سن خواجہ نظام الدین اولیاء دے تے ساڈے قبلہ عالم مہاروی دا سلسلہ اینا دے نال ہی جڑدائی پیر مہر علی شاہ دا سلسلہ ہی ادھر جا جڑدائی شیخ نصیر الدین محمود چراغ دہلوی آپ نو چراغ دہلوی اس واسطے آکھیا جاندا سی آپ سرکار دے آستان مبارک دے اج دیوا بلدا ہوندا سی ایک دن دیوے دے اندر تیل کوئی نہیں غلامہ عرض کیتی حضور تیل کوئی نہیں خریدنا ہے جناب لنگر وچوں پیسے دیو آپ نے فرمایا اج میرے کول کوئی شے نہیں لنگر خانہ خالی ہے فرمایا کہن لگے حضور پھر دیوا کیویں بالاں گے فرمایا اج تیل دی تھا تے پانی بھر دیو آیا توجہ کے نہیں او شیخ نصیر الدین محمود چراغ دہلوی آپ سرکار اٹھ کھڑے ہوئے اس محفل چوں جڑی بابا نظام الدین اولیاء سرکار دے بعد مریداں نے لائی ہوئی سی جس دے اندر دف وجدی سی پئی تے او جناب سما کر رہے سن اے اٹھ کھڑوتے فرمایا لوکاں نے کئیاں نے عرض کیتی اے نصیر الدین بیٹھ جاؤ سما کر لگو فرمایا خلاف سنت توجہ نہیں فرمائی فرمایا خلاف سنت انہاں کیا سما دا منکر بننا تے پیر دے مشرب تو پھرنا فرمایا دلیل حجت نہیں بن سکدی حجت قرآن تے حدیث دی پیش کرو اللہ اللہ توجہ نہیں فرمائی فرمایا دلیل قرآن تے حدیث دی پیش کرو اج جنوں ویکھو پیر دی گل نو آندا ہے پیر میرا اے چا کیتا ہے نہیں ویکھدا شریعت دے مطابق ہے کہ نہیں صدقے جاواں نصیر الدین محمود چراغ دہلوی تو فرمایا حجت نہیں قرآن حدیث دی دلیل پیش کرو انہاں مریداں وچوں ایک اٹھیا دے سیدھا بابے نظام الدین اولیاء دے کول گیا پیر صاحب سرکار دے کول عرض کردا ہے نصیر الدین نے ایویں آکھیا ہے تے محفل وچوں اٹھ گیا سی آپ فرماندے نے صحیح کیتا سو ادھر ویکھ آپ نے فرمایا حق اوہی ہے جڑا نصیر الدین پیا کھدا ہے حق اوہی ہے حق آنست کے او میں گوید جو او آندا ہے پیا حق اوہی ہے ہن اگے سن صدکے جاواں اگم اگے آپ لکھ دے نے فرمایا سیر الاولیاء اوہی کتاب جدا پہلو حوالہ پیش کیتا ہی اس دے اندر لکھیا ہے کہ شیخ نظام الدین اولیاء پاک سرکار دی مجلس مزامیر نہ
بودے و تصفیق نہ کر دندے کہ مجلس جڑی سما دی مجلس حضرت نظام الدین اولیاء دی ہندی سی او دے وچ ساز وی نہیں سن ہوندے تے تالی وی نہیں سی ہوندی توجہ نہیں کیتی آلہ حضرت فاضل بریلوی رضی اللہ تعالیٰ نو فتاوہ رضویہ جلد نمبر 24 نوی دے اندر آپ نے چیلنج فرمایا کوئی ثابت کر دے وے بابے اجمیری نے ساز سنے نے بابا فرید نے ساز سنے نے خاجہ نظام نے ساز سنے نے فرمایا فقیر چیلنج کر دے دنیا دی کسے کتاب چو کٹ دے ہو تے میں ثابت کراں گا انہا حرام فرمایے تینو پتہ ہے آلہ حضرت جتھے ہاتھ کھڑا کر دین مڑ مقابلے وچ کوئی آ سکیا ہی نہیں اے کوئی نتھو خیرے دی گل نہیں امام اہل سنت دی گل نہیں خدا دی قسم کر کے آنا ہن میں تینو سنانا چاہنا ادھر ویخ صدقے جاواں اے لکھی آئی وچ صاف شیخ عبد الحق محدث دہلوی سرکار نے فرمایا سیر الاولیاء دے اندر لکھیا ہے چشتی بزرگاں دے حالات دی کتاب وچ لکھیا ہے حضرت خواجہ نظام الدین اولیاء محبوب الہی دی مجلس دے اندر ساز واجے پیٹیاں ہارمونیے انہاں مراسیاں دا کی کم اے مراسیاں دا کم کی اے جڑے اے کم کرن والے عمر تے بابے نظام الدین دی مجلس چاؤن تصفیق تے تالیاں وی نہیں سن وجدیاں توجہ نہیں کیتی او لوگ سما جڑا فرماؤں دے سن اور سما دا مطلب سن اللہ دے بندے ادھر ویخ ہاں جی سما غنا جنو آکھیا جاندہ اس دے اندر جڑا غنا مجرد ہے ہاں جی جڑا ساز تو بغیر ہوندہ سی بابا نظام الدین اولیاء تے چشتی تے کئی نقش بندی بزرگ بھامے جڑے وی گزرے نے کئی او سن دے ہوندے سن تے ساز کوئی نہیں سن دے سن اے خالی ایویں جناب گلاں بنیاں نی چشتی جناب بزرگ جننے گزرے نے آکھے بابا اج میری سرکار نے ہندو لوگاں وچ آئے تے ویکھیا او سال بڑے سن دے نے آپ نے قوال کٹھے کیتے سال والے کٹھے کیتے پھر لوگ ہندو آئے تے آپ نے کلمہ پڑھایا میں کیا بدبختوں میرے بابے دی شان دے داغ لایا جے دھبا لایا جے دشمن کی آکھن گے کافر کہ چنگا دین اسلام ہے ایدے کول دلائل کوئی نی ایدے کول کوئی ہو جے حق والی گل کوئی نی تا کر کے میراثیاں نو بلا کے ساز کھڑکا کے انہاں مسلمان کیتے تے بولیا ایویں ڈرامے رچائے ہوئے نے میرے پاک اج میری غریب نواز نے جڑے نوے لکھ نو کلمہ پڑھایا ہے او نگاہ نبوت دا فیسی توجہ نہیں کیتی ہلے لے گل سنو آج کے مچھندر چشتی سارے اکٹھے ہو جائے میں نو ثابت کر دین خواجہ اجمیری نے سازاں نال قوالی سنیے میرا سر وڈ کے کتے آگے پا دیں میں شرطیاں پیانا نہیں تے میں خواجگان نے چشت دے ایڈا وڈا دھبا لگنا گوارا نہیں کر سکدا کیوں نہ دے بارے ڈی وڈی تہمت لائی جائے کہ چشتی ہوتے وہ ہیں جو میرا سی سنتے ہوں جو ڈوموں کو سنتے ہوں جو ٹول بجاتے ہوں کھڑکاتے ہوں تو ناچتے ہوں یہ چشتیوں کا کام نہیں چشتی حضور کی شریعت کے کوئی خلاف ہوتے ہیں ولی تے بندہ ہوئی ہے جڑا نبی دی شرع دا پابند ہو اب ایک تیرے سامنے فرمایا مجلس شیخ نظام الدین ملا امیر نہ بودے و تصفیق نہ کر دندے و اگر کسے یارا چیزے بخدمت او میرا سانید اگر یارا میں چوک آپ دی خدمت دے اندر کوئی ساز لے اوندا سی ساز کس و سناون دی کوشش کردا سی فرماندے سن خبردار
ایک کام کرنا نہیں اے بابا نظام الدین اولیاء منع فرما دین دے سن اگے سن خیر المجالس اے ہن سب کے جاواں خیر المجالس کتاب دے حوالے نال لکھی حضرت شیخ نصیر الدین محمود چراغ دہلوی سرکار دی بارگاہ دے اندر ایک شخص آیا عزیز بخدمت شیخ نصیر الدین محمود درآمد آغاز کرد کے کجا روا باشد کے مضامیر ترجمہ باشد و تفن و نائب و ربا و صوفیان رقص کنند خواجہ فرمودند کے مضامیر بجواب مباح نیست ایک شخص آیا تے پوچھن لگا اے دسو صوفی نچدے ہون کمالا پاؤندیاں ہون بانسری وجدی ہوے ستار وجدی ہوے اے نہال ہوے یہو جی مجمع دے اندر کیا جائے دے کتھے جائے دے حضرت نصیر الدین محمود چراغ دہلوی نے فرمایا مضامیر بجمع مباح نے ساد سارے دا اتفاق کے جائز ہی نہیں ساد بجمع جائز نہیں اگر یکے از طریقت بیفتد بارے در شریعت باشد اگر از شریعت ہم بیفتد کجا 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 رود آپ فرما دینے محمود نصیر الدین چراغ دہلوی اس شخص نو فرمایا اگر کوئی طریقت تو ڈگے شریعت چاوے گا تے جے کوئی شریعت تو نکل جاوے پھر کدھر جاوے گا توجہ نہیں کی دی طریقت دا ڈگیا شریعت دا جاوے گا تے شریعت دا نکلیا پھر کدھر جاوے گا اگے آپ سرکار نے فرمایا اول در سما اختلاف است فرمایا سازا تو بغیر عشقیا شیر سننے جنا دے اندر حسن و جمال دے تعریفاں ہون حسن و جمال دیاں گلاں ہون ایسے اشعار ہون عشقیا اے کیا سننے جائز نے کہ نہیں فرمایا اس دے اندر ہی اختلاف ہے خالی اے ہو جائے شیر سننے دے اندر کئی فقیر کئی فقہا اے کرام صدقے جاواں توجہ فرما ہن کئیاں نے جائز رکھیا تے جمہور آندے نے ناجائز آپ نے فرمایا اے تے خالی شیراں دی گل اے جڑے عشقیا ہون دے حسن و جمال دیاں گلاں ہون تے فرمایا عوام دے واسطے تے اودی وی اجازت نہیں دتی جاندی عوام واسطے نہیں او خواص واسطے وے تے فرمایا اے تے خالی سازاں تو بغیر سنن دی گل اے تساں سازاں دی گل کر دے جے ساز فرمایا نبی دی شریعت دے اندر مضامیر با اجماع حرام ساد تمام دا اتفاق حرام نے آویخ لے کتاب تیرے سامنے پئی ہوئی فرمایا جے خالی سازاں تو بغیر عشقیا شیر سونی آواز نال پڑھن والا کوئی ہوے تے اودیاں وی شرطاں نے جڑیاں میں سناواں گا شرطاں سناواں گا آداب سناواں گا اونوں فقیر لوگ جڑا سندے سن جڑا سما بابا فرید ورگے کردے سن اونا دے اندر ساد نہیں سن ہوندے عشقی آشار ہوندے سن ہاں جی حسن و جمال یا یار دے ہجر و فراق دیاں گلاں ہونیاں شیراں دے اندر اونا سننا تے مستی چڑھنی عشق الہی دی او ایکل اینو سما آکھیا جاندے اینو سما مجرد آکھیا جاندے جڑا خال مجرد مانا خالی جڑا جناب ساد واجیاں تو خالی ہو حضرت نزا او خلیف اونا فیض آسل کی تاسی حضرت شیخ نظام الدین اولیاء تو ان ایدروے اقصد کے جاوان شیخ رکن الدین بن شیخ عبد القدوس فرما دے نے میں میر سید ابراہیم نو عرض کی تی آؤ عرصے بابا نظام الدین اولیاء دا اتھے چلنے آئے نالے سما کرانگے
آپ فرماؤندے نے میں نہیں جاندا تساں جاو بابا خواجہ قطب دے دربار تے بیٹھ کے توجہ فرمایا جے انہاں دی روح جدوں ملے گی جو گل کرے تواڈے نال خواجہ قطب مینوں آن کے دسیا جے میر سید ابراہیم ٹر پے گئے دربار خواجہ قطب دے صدکے جاواں مواجہ شریف دے سامنے بیٹھے مراقبہ فرمایا روح مبارک نال ملاقات ہو گئی ادھر قوالی ہو رہی ہے سازاں دے نال قوالی پئی ہوندی سی ہن جناب صدکے جاواں میر سید عرض کردے نے حضور اے جڑے قوال لگے نے انہاں دے بارے دسو ہن جواب میرے خواجہ قطب دا دربار دے وچوں دا سن جڑا خواجہ قطب نے دربار دے وچوں جواب دیتا آپ نے فرمایا ای بدبختان دماغ مارا بیروند و وقت مارا مشوش ساختند فرمایا اے بدبخت میرا تے دماغ ہی کھائی جاندے نے تے میرے حال پریشان پہ کر دینے میں جدوں واپس گئے اے ہوئی میر سید حجی اتوجہ فرما جدوں واپس گئے بزرگ شیخ رکن الدین بن شیخ عبد القدوس واپس گئے حضرت میر سید ابراہیم دے کول واپس گئے انہاں پوچھا حال حاضر ہوئے انہاں دے کچہری دے اندر آپ نے فرمایا سنا ہن مینوں آکھیں گا آ سنیا انہیں کی فرمایا ہے خدا دے بندے آؤ تے دربار دے وچ وی پسند کر دے نہیں اے سما دی محفل نہیں اے میراثیاں دی محفل ایو ہاں جی جس دے اندر ادھروں جناب داڑی منے ٹولے پے نہیں ادھروں شرابی ٹولے پے نہیں خدا دی قسم کر کے آنا جیڑا سما جائز نہیں جیڑا جائز او وی عوام واسطے نہیں او وی خواص فقیراں واسطے او کیڑا سما سی او سما مجرد سال تو بغیر ساد کسے فقیر دے نزدیک جائز نہیں ایک حوالہ اور سنا وا ذرا آگ سبحان اللہ ایک کس بزرگ دا انہاں دا نام شیخ فخر الدین زرادی اے وی میرے بابا نظام الدین اولیاء دا خلیفہ انہاں سرکاراں نے اسے زمانے اپنے مرشد دے دور وچ ایک رسالہ لکھیا سی سازاں دے خلاف او رسالے دا نا اے کشف القناع عن اصول السماع اس دے اندر انا پاک سرکاراں نے لکھی آئی حضرت سیدنا راکھونا سبحان اللہ حضرت سیدنا فخر الدین زرادی رضی اللہ تعالی عنہ آپ سرکار نے لکھی آئی انا دے حوالے دے نال آکھو نا سبحان اللہ اے ویکھ سہی صدکے جاواں آپ اس دے اندر فرماؤندے نے فرمایا اساڈے بزرگ چشتی بغیر ساز تو سندے سن اے تہمت لائی گئی ہے ساڈے بزرگاں تے اے فخر الدین زرادی سرکار نے کشف القناع دے اندر لکھیا ہے فرمایا ساڈے بزرگ چشتیاں دے ساڈے مشائخ دے تہمت لائی گئی ہے انہاں ساز سنے آک سبحان اللہ کنے حوالے تینوں سناواں ایک آکھو نا سبحان اللہ ادھر ویکھ سہی صدکے جاواں میرے ایک حوالہ سناواں خود قبلہ محبوب الہی دی کتاب چوں اس کتاب دا نام ہے فوائد الفواد بازاروں مل جاندی اے خود محبوب الہی خواجہ نظام الدین چشتی سرکار دے ملفوظات نے فرمایا نے مزامیر نزد ما حرام مفت فرمایا سال ہمارے نزدیک حرام ہے کتاب دا نام فوائد الفواد ایک خود پہلا سی دوسریاں دیا کتاباں وچوں باب نظام الدین دی گل ہن انہاں دی
اپنی کتاب وچوں انہاں دی گل سنائی توجہ نے کیتی ہے توجہ نے کیتی ذرا آکھ تے صحیح سبحان اللہ آکھو نا سبحان اللہ ادھر ویکھ سہی اے ہن کشف القنا دی عبارت پڑھن لگا جس طرح آلہ حضرت فاضل بریلوی رحمت اللہ علیہ نقل فرمائیے اسی طرح فرمایا سامع بعد المغلوبین السماع مع المزامیر فی غلبات الشوق و اما سماع مشائخنا رضی اللہ تعالی عنہم فبری ان ہن ہاذہ التہمت وہو مجرد صوت القوال مال اشعار المشاعرات من کمال صنعت اللہ تعالی کشف القناہ دے اندر شیخ فخر الدین زرادی خلیفہ حضرت سیدنا نظام الدین اولیاء فرماتے ہیں بعض مغلوب حال مجذوب قسم دے توجہ نہیں کی تھی مغلوب حال مجذوب قسم دے درویشاں نے مزامیر نال سنیا سما او بھی جدو شوق دا غلبہ ہوندا سی تے کوئی پتہ انہاں نوں نہیں سی ہوندا فرمایا رہے اما مسما مشائخ نا فرمایا اوتے مجذوباں دا کم سی تے ساڈے جڑے مشائخ چشتی نے اے جڑے کی کردے ہوندے سن فرمایا انہاں دا سما او اس تہمت تو خالی ہے اس تہمت تو او خالی قوال دی آواز جیڑے شعر پڑھدے نے تے اللہ دی صنعت تے کاریگری دی عظمت اور کمال نو بیان کردے نے ہن ایمان نال دسو اے او چشتیاں دے وڈیرے آکھن ساڈے تے ساز والی قوالی تھپڑی اے تہمت تے جھوٹ تے بہتان اے بڑے آنکھا نے جھوٹے تے نکے سکے آج دے آنکھا کہ یہ تو جی خاج آج میری نے سنا تو میں کیا قبلہ اے تے میرے چشتی بزرگان دی کرامت او ویندے سن پائے ہو جا مدور آوے گا ساڑے تے جھوٹ بولنگے توجہ نہیں کی دی ساڑے تے تہمتا لاؤن گیا ਅਸਾਂ ਮਿਰਾਸੀ ਨਾਲ ਬਾ ਕੇ ਸੁਣਦੇ ਰਹਾ ਹੈ ਢੋਲ ਢਮਕਣੇ ਅਸਾਂ ਸੁਣਦੇ ਰਹਾ ਹੈ ਅਸਾਂ ਸਾਹ ਸੁਣਦੇ ਰਹਾ ਹੈ ਇਸ ਵਾਸਤੇ ਅਸਾਂ ਇਹਨਾਂ ਦਾ ਪਹਿਲੋ ਹੀ ਰਗੜਾ ਪੱਟਦਾ ਤਵਜੋ ਨਹੀਂ ਕੀਤੀ ਉਹਨਾਂ ਪਹਿਲੋ ਹੀ ਰਗੜੇ ਪੱਟ ਛੱਡੇ ਨਹੀਂ ਉਹਨਾਂ ਸਾਰਾ ਕੁਝ ਖੋਲ ਕੇ ਦੱਸ ਦਿੱਤਾ ਹੈ ਸਾਡੇ ਤੇ ਤੁਹਮਤ ਕੀ ਹੈ ਤੁਹਾਨੂੰ ਆ ਕੇ ਨਾ ਛੇੜਿਆ ਕਰੋ ਰੱਖੋ ਇੱਥੇ ਆਰਾਮ ਨਾਲ ਗੱਲ ਤੇ ਗੌਰ ਕਰੀਦਾ ਕਿ ਰੁਪਈਏ ਤੇ ਗੌਰ ਕਰੀਦਾ راکھو نا سبحان اللہ توجہ ہے صحیح لے بھئی ایک اور حوالہ سنو رجا دیا حوالے سنا سنا کے بو علی قلندر دا نام سنیا نے تو سانتے سمجھ دے جب قلندر ہوندہ یو اے جڑا دم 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 دور پھٹے مو جدو دین حضور دی سمجھ نہ رہے تے جہالت تے پکواس رہ جائے اس لئے یہ کچھ ہوتا بو علی قلندر او دے بارے چوٹیاں بکواساں بڑھائی پھر دینے انہاں آکھیا اللہ نو اللہ میں نو علی تے بنا دے یہ کئی قذاب بیان کر دینے قذاب یہ ملنگاں دے ٹولے او پانگالے بیلی آکھیا بو علی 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 حضرت بو علی قلندر نے آکھیا اللہ سونے نو مینو علی بنا دے رب آکھیا جے تینو علی بنا وا مینو دوسرا کعبہ بنانا پئے واہ جے علی بنا وا تے مینو کی مطلب علی بناونا تے سوکھا ہے پر کعبہ بناونا اوکھا بدبخت دے نا مراد جھوٹ وی بولے تے بندہ سردا کی خیال ہے بے سورا جھوٹ بولن دا پھر ایڈا بے سورا جھوٹ علی دی شان بیان ہو رہی ہے تے ہو کعبے دی جاندی علی دی کٹ جاندی تے پھر اللہ نے آکھیا چلو اس طرح کر تینوں علی تے نہیں بنا سکدا چلو بو بنا دینا بو علی
وہ میں کیا تو آڈا مونج ہوئے کھانا ہوئے خراب تے اجڑو وہ تینو جاہل کٹے دے پترو اینا بھی پتا نہیں بھی بو علی دا مانا کی ہے نا مرادو بو علی دا مانا علی دی بو نہیں بو علی اصلے چے ابو علی ابو علی دا مانا ہے علی دا باپ آپ دا ایک پتر سی جیدا انام علی سی آپ نو اس واسطے آن دے تھا نا ابو علی توجہ نہیں کی تھی کبلا دا نام کی سی آپ دا آپ دا نام سی شرف الدین یحییٰ منیری آپ دی کتاباں نے مکتوبات تے صدی ایک کتاب ہے ایک مکتوبات تین طرح دے مکتوبات نے میرے کول ایک مکتوبات تے صدی بو علی قلندر دے پے نے انہاں دے حوالے نال اعلی حضرت نے لکھیا اے فتاوی دے اندر کہ حضرت بو علی قلندر نے زنا دے نال سازاں نو گنیا ہے توجہ نہیں کیتی کنے کلندر نے جتھے زنا دی گنتی کیتی ہے نا گناہ زنا شمار کیتا ہے اس دے نال ساز سننے نو بھی شمار کیتا ہے اے کیدی گل ہے تے ہن بو علی کلندر نو جاننا ہے کون سی پھر تے معلوم ہویا کلندراں دے نزدیک بھی ساز بول تے صحیح کلندراں دے نزدیک وی ساد حرام لے اگے چل اور حوالہ سن محمود نصیر الدین چراغ دہلوی سرکار دے خلیفے سن حضرت سیدی یوسف گدا یوسف حسینی راجہ انہاں دے بیٹے سن حضرت سیدی گیسو دراز بندہ نواز چشتیاں دے بڑے بڑے بزرگ ہوئے نے آپ سرکار دی او کتاب جے جڑی ہر سنی دے مدرسے بھی پڑھیں دی تے دیو بندیاں دے مدرسے بھی پڑھیں دی اے محمود نصیر الدین چراغ دہلوی سرکار دے خلیفے سید یوسف حسینی راجہ انہاں دی کتاب دا نام تحفہ نصائح فارسی دے اندر صفحہ نمبر 86 عام بازاروں میں لب جاندی جے اس دے اوتے کی لکھیا ہے آپ فرماؤندے نے مطلق بیداں حرمت گنا مشنا ملاہی ہے چگا تمبور بربت چنگو نے جملہ حرام است در خبر آپ فرماؤندے نے بلکل حرام سمجھی گاونے نو نا سنی ساد کسے ویلے تمورا بربت چنگ ستار تے بانسری سب حرام ای حدیث چ توجہ نہیں کی دی اور میں نو سمجھ نہیں لگ دی میں انا بزرگاں دی مننا جڑے سدھے جائی خلافت لئیے حضرت نصیر الدین چراغ دہلوی دے کولو اے چشتیاں دے وڈے رہنی قبلہ عالم بھی اینا دے دردہ غلام ہی پیر پتھان بھی اینا دے دردہ غلام ہی مہر علی بھی اینا دے دردہ غلام ہی پیر سیال بھی اینا دے دردہ غلام ہی خدا دی قسم کر کے آنا چشتیاں اینا دے درہ تو فیض پائے اے وڈیاں دی گل پیا سنانا اگے فرما دے نے در تبل ہم حرمت بھی دا الا کے تبلے غازیاں دف محمد اندر ہچ جا جو زر عروسی اے پسر آپ فرما دے نے تے تبلہ بھی حرام سمجھی تبلہ بھی اوہی تبلہ ہے جڑا پیر پیاندا سی میں دو لینے میں دو لینے نے فرمایا تبلا بھی آرام سمجھی ہاں تبلا غازیاں والا جی میں پہلو دسیا ہے جی میں اعلان کرنا استے فوج نو دسیا جاوے آج ادھر چلے آئے ہاں جی تے فیو اعلان کرنا استے کھڑکایا جاوے نکارا بے سر بے تال دے نال ہاں جی دف حمدن تے دف بھی نہ وجاوی کسے تھا تے سوائے شادی تے موقع تے فرمایا وہ بھی انہا عورتان واسطے اور لڑکیاں نبالغا جڑیاں گھر دے اندر بجا لین تاکہ بار پتہ لگ جاوے اس گھر دے اندر شادی توجہ نہیں کی تھی
ادھر ویکھ اگے فرماندے نے دانی غنا افسوزنا از سر ہوا چوں بشنوی بے شک بو یفتی دربلا بربند زی کلی نظر جان فرمایا جڑا گاونی اے زنا دا منتر ای زنا دا منتر ای اینو سنے گا تے زنا والے پاسے لگ جاوے گا جدوں سنے گا خواہش ہرس دے خواہش دے نال یعنی کی مطلب تیرے میرے رنگے جڑے جنہاں دی خواہشات زندہ نے نفس لانتی جنہاں دے زندہ نے اور سنن گے تے برائی والے پاسے جان گے تے جے سالاں تو بغیر عشقیا شیر فرید ورگا سنے گا او دا نفس مریائی او تے سیدھا رب نال ملے گا اچھا بھائی سمجھو ہے ہن پیر میرے علی شاہ دا حوالہ سناواں اے تے تہاڈے نیڑے نے نا آخ سبحان اللہ ادھر ویکھ آپ دے ملفوظات تے مہریہ صفحہ نمبر 67 ملفوظ نمبر 64 12 ربیع الثانی عرس شریف دے دناں وچ ایک شخص حاضر ہوا اس کے پاس ایک چھوٹی سی سارنگی تھی ایک بزرگ زادے نے جسے خیال تھا کہ حضرت گولڈوی کو اس کی رعایت منظور ہے یعنی سن لین گے پسند کرن گے اس بزرگ زادے نے اس سارنگی والے نو اشارہ کیتا ذرا وجاوے نا انہیں اشارہ کیتا تو حضرت نے اس کو منع فرما دی حضرت نے اس کو منع فرما دیا فرمایا کہ اگر میری خوشی چاہتے ہو تو میں ہرگز اس بات پر راضی نہیں ہوں میں ہرگز اس بات پر راضی نہیں ہوں کیونکہ میں اپنے پیر و مرشد حضور سیالوی کا پسندیدہ طریقہ ہرگز چھوڑ نہیں سکتا جو ہے ہن دل بھریا جے بولتا صحیح ہن سن جڑا خالی سازاں تو بغیر سن ایک اللہ دی منقبت اللہ سونے دی حمد نبیاں دیاں نعتاں پاکاں دیاں صفتاں اینو سناون والا ہووے جوان عورت نہ ہوے گل سمجھی ہن تینوں سازاں تو بغیر سما دیاں شرطاں سکھانا سمجھانا جیڑیاں چشتیاں وی لکھیاں سیجر الاولیاء وچ تے اعلی حضرت فاضل بریلوی وی لکھیاں تے فقیہاں نے کتاباں وچ لکھیاں سناواں او شرطاں کی نے تو تے ہر کسار شاہ آپا سمجھی کھڑے آئے نبی دی شریعت جیڑی ہے مذاق جویں کہ کھوتا اٹھ کے تے جو مرضی وچ ملائی جائے گا او سب نبی دی شریعت بن دی جائے گی نہیں میرے نبی کی شریعت مذاق نہیں ہے قسم وحدہ اولا شریف دی جے قبض قدرت فقیر دی جان ہے مدینہ دے تاجدار دی شریعت دے خدام نے خادمہ نے نبی دی شریعت تے پورا پہرا دیتا ہے ماسا ملاوٹ خباست دی ہون دیتی نہیں ہن سن شرطاں کی نے سما دیاں کیویں سما جائز ہوندا ہے کیڑا سما جڑا ساز واجیاں تو خالی ہوئے اوندیاں وی شرطاں نہیں وہ بھی بغیر شرطاں تو جائز ہو نہیں آکھو نا سبحان اللہ اے پہلے سمجھاواں اللہ حضرت فاضل بریلوی نے کیا لکھا آکھو تے صحیح سبحان اللہ آلہ حضرت فاضل بریلوی رضی اللہ تعالیٰ عنہ دی صدقے آپ سرکار دی ہے بصیرت تو حق بینی تو تے بزرگاں دی اتباع تو ہے آلہ حضرت نے تے اپنے فقیر درویش لوگاں دی اتباع وچ کمال کر چھڈی ہن شرطاں سن آلہ حضرت نے لکھیاں سیجر الاولیاء دے اندر چشتی بزرگاں لکھیاں فقہ دیاں کتاباں وچ نبی دی شریعت دے اماماں نے لکھیاں
وہ شرطاں سن کنیاں شرطاں نال وہ سما جائز ہوندا ہے. ایک شرط سامع واسطے, سامع مسموع مسمع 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 سما اسماع. ہوں سمجھانا یہاں لفظوں کے ماننے, پہلی شرط سنن والا کون ہوے, سنن والا کون ہوے, کہو جا ہوے قبلا, یہو جا ہوے جے نفس دا یہ حال ہوے میں وانگو کہ جے دی سونی شکل ویکھے ہوندا ہی ہو, نفس ایڈا زندہ ہوے کہ ادھر تار کھڑکے دے سیدھی کسے بڈھی دے کسے منڈے تے جا پوے. ایسے سامے سننے والے ایسے ہوں عوام, تو قطعاً سما اور عشقیہ بدلے ان کو سنانا جائز, سادہ تو بغیر ہوئی توجہ نہیں کیتی, ان کے خواہشات زندہ ہے. اتنے اہل دی شرط ہے, فرمایا سامے تو سن, اعلی حضرت لکھتے ہیں فرمایا سننے والا تو وہ چاہیے جس کے قلب پر, توجہ نہیں کیتی ادھر, جس کے قلب پر شہوات ردیہ کا استیلا نہ ہو, کہ سما کوئی نئی بات پیدا نہیں کرتا. فرمایا دل ہو دا پیڑیاں خواہشاں دے وچ نہ رجیا ہوئے, خواہشات تو صاف ہوئے, ایسا ہوئے سنن والا. بولو کون ہو, ایمان نال دسو اے ساڈیاں خواہشاں دا کی حال ہے, ساڈیاں خواہشاں دے اتوں تک اج پہنچیاں کھڑیاں, آپاں تے آنے جنہ چیر باجی چڈی نہ پا کے نچے سانوں تے سوا فلم تے ہووے او جیڑی بلو پرنٹ ہو پیرو آشالا تانو خدا چکے چھتی نال قوم دیتے تواڈے حال ہے چلن بلو پرنٹ. میں آستانے تے گیا تے ویکھا پیر ٹی وی فلم کنجراں دی لا کے بیٹھا ہے, نفس تیرے دا اے حال ہے تے سنن واسطے کمال رکھی کھڑے تے انا شریعت دے مطابق سنو سنو چپ ادھر ویکھو. ایک شرط سنن والے خواہشات تو پاک ہون, یعنی پیڑیاں خواہشاں برائی دیاں انہاں دے دلاں وچ, اے پہلے شرط ہی سنن والے دی. دوسرا مسموع جیڑی کلام پیش کیتی جا رہی ہے او کہو جی ہوے. فرمایا اس میں شرط یہ ہے بے حیائی دی گل نہ ہوئے, شریعت مطہرہ دے خلاف کوئی لفظ نہ ہوئے, نہ کسی زندہ کسی بھی جناب کسی زندہ امرت کا ذکر ہو, نہ کسی زندہ خوبصورت بے داڑی لڑکے دا وچ ذکر آوے, نہ کسی زندہ عورت دی تعریف ہووے, نہ کسی ایسے جناب عورت دا ذکر ہووے جدے کری رشتہ دار بیٹھے رشتہ دار سن دے تکلیف ہووے انہاں نوں, ہاں جی ایسی دا ذکر بھی وچ نہ آوے. فرمایا ایسے ایسے جناب ہون ایسا کلام ہووے جڑا ہر پاس پاک دے صاف ہووے. ہوں قوالی پی ہوں آہ قوالی اج دی سن, شرابی میں شرابی شرابی میں یہ قوالی پی ہوں کلام پیش کیتا جا رہا ہے, شرابی میں شرابی نشا شراب میں ہوتا ہو تو ناچ دی موت, وہ نا مراد ڈرم, وہ میں ڈرم نو ویکھیا نچدا نچ نچ کے, شر نشا شراب میں ہوتا ہو تو نہ ہو تو تھی بوتل. میں کہو بغیر تا ان لفظ نال کافر ہے, تو نبی دی شریعت دے اعتراض کیتا ہی. اے مردودا شراب وچ تے نشا ضرور ہے پر بوتل وچ نشے لین دی قابلیت نہیں, تائیوں ہی جدو تیرے ورگے درم دے وچ آندی ہے تے پھر پیا نچنا ہونا, توجہ نہیں کی تھی.
ہوں آپ ہی سمجھ لوی ہو میں کیا ڈرما تو کیوں پیا نچنا ہونا ہے بھائی مانا نبی دی شریعت دے اعتراض کیتے یہو جی بکواسانی ایک اور قوالی شیر میاں داد پتہ نہیں کی سی ہوندا نا ان دی میں قوالی سنی بس وچ جاندے ہاں او پیا بھوکے असनो शुद्धि नगरी वेख्या रब सोना फिरदा गली गली ओ दर दर खंजीरा काफरा मैं क्या मरदूदा इबलीस ओ मरदूदा क्या रब नू और नथू खैरा कोई मोची समझी फिरना नथू खैरा जेड़ा गलिया ही फिरदा प्या वो तो तू मैं खड़े शैतान رب نو ویکھنا تے رب دے پاک محبوب دا کم سی ایک قوالی ایک اور پیا قوالی کر دئی ہے وہ انگلش میں کر رہا ہے انگلش میں نا سہی ہاں وہ انگلش میں بولتا ہے ٹھیوں ٹھوں ٹھیوں ٹھیوں پتہ نہیں کی شیطانی وہ بولتا سی اقوالیاں ہوں کلام پیش کیتے جا رہے ہیں تم ایک گورکھ دھندا ہو رب نو کیا جا رہے ہیں یہ کلام ہے ایسا لانتی کلام سنو جس میں وحدت الوجود کی باتیں ہوں یہ پیش کیتا جائے عوام دے سامنے یہ سب کچھ خدا ہے ایسے کلام سننا حرام بولنا حرام یہ مسموع کی شرط ہے کلام صاف ہوئے نبی کی شریعت کے مطابق ہو ایک دوسری شرط ہے تیسری شرط مسمع سناون والا کون ہوئے کلام نو پڑھن والا کون ہوئے توجہ نہیں کی دی وہ دے اندر عورت نہ ہوئی کیونکہ عورت دی آواز حرام توجہ نہیں کی دی تائیں عورت نبی دی شریعت وچ بانگ نہیں پڑھ سکتی بانگ نہیں پڑھ سکتی عورت نہ ہوئے وچ خوبصورت لڑکا نہ ہوئے پڑھن والا اے ویکھ شرطاں تیرے سامنے فتویاں دیاں کتاباں وچوں کڈ کڈ بے سنا نہیں ہاں جی صدکے جاواں چشتی بزرگاں دیاں کتاباں وچوں پیا سنا نہ سناون والا جیڑا ای او مرد ہوئے بالغ مرد ہوئے داڑی والا ہوئے بے داڑیا نہ ہوئے ہاں جی اے نہیں تو ویلا دےوے او داڑی منے توجہ نہیں کی دی جڑے میرے بابیاں دے دور وچ کمال ہوندے سن او کہو جا کمال ہوندے سن اے کتاباں سامنے پیاں نہیں او انہاں دے طالب علم درویش ہوندے سن جڑے سادہ تو بغیر کلام بزرگاں دا پڑھدے سن وہ خود درویش فقیر ہوندے سن اے ہو جائے مراسی نہیں سن ہوندے ہاں جی میں اگلے دن تقریر چک تھا تے آکھیا میں کہا قوال منے داڑی پیسہ دے میں تو قوال پیوے شراب پیسہ دے میں تو قوال جناب والا گھر دے اندر سینسی چکلے رکھے ٹی وی دے پیسہ دے میں تو قوال سگریٹ پین پیوے پیسہ دے میں تو قوال نواز چھڑے تے پیسہ دے میں تو قوال اگر جناب جی اپنے تھی پتراں نو یہودی سنٹراں سکولاں وچ پاوے دے پیسہ ہوے تیرا میں کیا مردودہ تیرا پیسہ ایسے واسطے بنیا میں جو حرام دے کماں دے اوتے لگے خبردار کمال ہو جا کمال نہیں اے ہو جانو ایک روپیہ دینا بھی حرام ہے اور سنے آپ بربادی سن اس قوم دی میں کیا ایک پیر دے آستانے تقریر واسطے میں قرآن تے حدیث پڑھیا میں نو پیر ہورا کرایہ بھی اوکھا دیتا 1400 کرایہ لگا 1500 مر مر کے خدمت کی تھی تے 100 روپیہ ہن راج بندہ کنو ہی کھا جاتا تے اوہی پیر مینو پیا سناوے ایتھے قوال آئے سن ایتھے قوالی ہوئی انہاں ایک گرا لائی ایک شیر پڑیا پیسے پیٹی پار گئی تے قوال گلے تک تنیا گیا
میں آخیا یار میں سوچتا سا حضور دی امت دی ایڈی مونج کیوں پی کٹیندی نہ انہاں دی دنیا وچ عزت نہ رب دی بارگاہ وچ تھا تھا تے انہاں نو بم پین رب سندا ہی نہیں پھر پتا لگا بھی راہبر ہو جانے پھر پتا لگا پٹھا وہی کھڑے دے کھانا خراب ہو گیا اوے پڑھا قرآن تے کرایہ نہ ملے تے میراثی راگ لاوے خسرا جس بےمان کی نگاہ رب دے قرآن کی قدر میرا سی دشہرا برابر نہ ہوئے وہ مسلمان کیوں رہ سکتے سن میرا مطلب میں شیر پڑا سلطان باہو دا روپیہ آوے دس روپے جی ویل سن شیر ہوئے سلطان باہو دا ویل جی آدھی ہے نا دس تے فرمان ہوئے مستفا دا تے ویل ہوئے پجا جے فرمان ہوئے خدا دا ویل ہوئے سو توجہ نے کیتی ہے تے جن نے باہو سلطان دے شیر اللہ دے قرآن تو گھٹا کے رکھیا ہے وہ توبہ کرے تے روے بہت اولا شریک دی سمجھے نہیں ادھر ویکھو اگلی شرط سن مسما سنانے دا آلہ کوئی ساز نہ ہوئے صرف جے دف ہوئے تے بے جلا جل وچ سر تال نہ ہوئے مسما جڑا آج کل کوئی نعت کڈی پھر دے نہیں تے دف پہ بجدی ہوتی ہے تو بندے بجا رہے ہوتے ہیں کوئی جائز نہیں یہ دف آلہ حضرت اور امام اکرام نے فرمایا یہ لڑکیوں کے لیے جائز ہے مردوں کے لیے جائز نہیں ہے مسمع یہ شرطاں سن دا جا جتھے جس جگہ تے محفل ہے وہ مجمع کے ہو جاؤ فرمایا مجمع فساق کا نہ ہو کوئی کبیرہ گناہ کرنے والا وچ نہ بیٹھا ہوئے میں پوچھنا وا کہڑے اس لیے کیڑی محفل ہے جس دے اندر اوے اسا تے ہے ہی سراپا فسکو فجور دنیا کائنات دا کیڑا جرم ہے جدا مقالا اسا نہ ملدے ہوئی ہے توجہ ہے کوئی نہ تو فرمایا اگر حمد نعت تے منقبت تو سوا آشکانہ غزلہ گیتوں ورنا آشکانہ رنگ دے جویں خواجہ غلام فرید کوٹ مٹھن شریف والے دے نے تے فرمایا پھر مسجد چ مناسب نہیں اللہ دے گھر دے اندر حمد و نعت تے منقبت ہوے سبحان اللہ اس پاکی دے بیان اگے فرمایا سما سننا ایسے وقت چ نہ ہوے جس چ نماز جاوے توجہ نہیں کیتی با جماعت وغیرہ یا کسی اور فرد واجب یا شریع اہم امر دے اندر خلل آوے آخری شرط سما سناونا پڑھنا یا گانا سناونا ایسی آواز سے نہ ہو جس سے کسی نمازی کی نماز میں خلل آتا ہو توجہ نہیں کی تھی نمازی دی نماز اچ خلل یا کوئی سوندا ہوئے تے نیندر اچ یا مریض اچ خلل آوے اور حسن و عشق و وصل ہجر و شراب کباب کا ذکر ہو تو پھر عورتوں تک بھی آواز نہ پہنچے کیوں جنہیں حضور سرکار دے صحابی جا رہے سن انہاں دا نام سی انجشا اونٹاں دی مہار پھڑ کے جا رہے سن اور سن حدی خان شیر پڑھتے سن عرب دے اونٹاں دے اگوں تے پھر اونٹ مست ہو کے چلتے سن انہاں نوں آندے سن حدی پڑھن والے وہ جا رہے نے اونٹاں دے اگے نبی پاک بھی نال سن اس قطار سونے پاک محبوب سرکار دے بیبیاں پاکاں اونٹاں دے اتے سن حضرت انجشا نے جدو شیر پڑے سونی آواز نال حضور نے فرمایا یا انجشا روائے دا قبل قواریر نازک شیشیاں دا خیال کر کمزور شیشیاں بیٹھیاں نہیں خیال کر حضور سرکار نے انہ پاک بیبیاں دے سامنے پاک بیبیاں دے سامنے حضرت انجشا نو سونے آواز نال شیر نہ پڑھن دیتے اس دی حکمت میں تجربے کیتی پھرنا ہوں
صدقے جاواں خدا دی قسم میں نہ نہیں لیندا کی دساں تینوں نبی دی شریعت دی صداقت تو با صدقے ایک بڑا بڑا مقرر ہے ساڈے پاکستان دا اون دی بڑی سونی آواز سی میں آرے فڑ گیا میں دسیا گیا اوتھے اس شیر پڑے خوبصورت انداز ایک عورت مجمع دے وچ ہی آ گئی مجمع دے وچ آ گئی میں ملنا ہے ایمان نال دس نبی دی شریعت ہائے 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 کیوں نہ برائیاں دے بوئے بند ہون جتھے شریعت مصطفیٰ دیو کیوں نہ فتنے دے دروازے بند ہون قبلہ یہ ہیں شرطیں اے شرطاں یعنی پوریاں اس سماد واسطے جیڑا ہووے سونی آواز نال تے عشقیا شیر ہون ساد تو ہوئے خالی ساد دی کسے صورت وچ بھی اجازت نہیں میں نو خدا دی قسم اساں اے شاید آج اے ساد تک اس گند وچ کھب گئے ہیں کہ سب فرداں نالوں وڈا فرد آج آستانے تے ایو ہی سمجھا جاندا ہے میرے اے شیخ عبدالحق محدث دہلوی دے مکتوبات میرے کول پے آپ فرما آپ لکھ دے نے حضرت شیخ ابو الحسن شاذلی سلسلہ شاذلیہ دے بانی تے جد اعلی فقیر گزرے نے انہاں دے حوالے نال وہ فرماندے نے جیڑا کھاوے حرام ظالم حکمراناں دے تے سنے قوالیاں سما کرے فرمایا سمجھا جے این دے وچ یہودیت علی ملاوٹ ہو گئی کیویں جو اللہ فرماوندا ہے سماعون للکذب اکالون للسحت یہودیاں دا کام ہے او جھوٹ بڑا ہی سن دے نے تے حرام بہت ہی کھاندے نے اے اللہ دا قران ہے ہن میں تے ایو ہی شے وینا وا نا اونا نبی سرک اپنے پیو دادے دربار آلیاں دا کوئی شریعت دے حکم ہور ویکھنے نا اونا دے تقوی پرہیزگاری ویکھی ہنی جناب چکی پھر دیا کہ اونا قوالی سنی تے اوہی جھوٹ دے اتحام اونا دے اتے بننی کھڑے ہوندے نے خدا دی قسم کر گیا نا حرام کھاونے ظالم حکم رانا دے تے اتو جناب آکھنا سا سما کر کے تحال تے وجد پیو لے آئے سمجھ لے سارے ڈرامے نے یہودیاں والے کم نے جیس ولی فقیر چا فقیرا وچوں کسے نے ہاں اگر ساز دے نال کسے ویلے قوالی سنی ہووے گی او دے بارے فقیرا کتاباں وچ لکھی آئی او مجذوب سن کون سن مجذوب سن تے مجذوب اپنی ہوش عقل وچ نہیں ہوندا او دے تو جذب دی حالت وچ شریعت دا حکم ہی اٹھی جاندا اے کئی مجذوب ہیں جڑے گلیاں دے اوتے اندر مست پھردے ہوندے اوے کہندے اک شریعت حقوق کوئی باہر میں تینا دو تے قیاس کرنا اور آخر ایسی سادہ اور تھوڑی جی گل سنا ما تمال بھی اے بھی رکھ سے پیار کھڑائی سن جیڑا فقیر لوگ سما دے درمیان بابا فرید ورگیا نو رکھ سن دا سی نا اور رکھ سے ایسی بکتی دا ہوتا سی اور نچن اندہ نہیں اسی ہوتا جو ریما نچ دی ہے نا جیسے ریما نچتی ہے یا جان کے تے مرید پیر دے سامنے ٹھمکے لاوے تے لک وکھاوے یہ سب حرام ہے اس کو جائز سمجھنے والا ایمان سے خارج ہو جاتا ہے یہ نبی کی شریعت میں سخت حرام ہے نبی دی شریعت ایسے تمالی کنجر بناؤ نہیں آئی توجہ نہیں کیتی جیڑا رکس وجد حال فقیر نو پیندا سی بابے فرید ورگے نو او ایسا ہوندا سی کہ جدو انہاں نے شیر مبارک کوئی عشق الہی دا سننا نے تے انہاں دی روح مبارک کے اندر وجد پیدا ہونا تے انہاں اٹھ کے یا بیٹھ کے یا لمے پے کے کسے حال وچ تے مست ہو کے بے خود ہو کے تے جناب آپس ولی ولٹی چڑا شروع ہو جانا تے کسے دے ہاتھ اُتے مبارک کر کے تے اللہ دے عشق کر مستی دے اندر ہاں جی بغیر
وزن نچن والے تو انہاں نے مست ہو کے وہ تمال پاؤنی وہ تے ہے جائز جبکہ اس میں بناوٹ نہ ہو وہ دے واسطے شرط کی رکھی ہے فرمایا شرط اے وے جیڑا انج ہویا ہوئے وہ دے منہ دے اتے مارو نہ تلوار انہوں پتہ نہ لگے تے سمجھا جے سچا ہے توجہ نہیں کی آ وے بابے فرید دی گل سنان لگا آ بابے فرید دی کتاب ہی راحت القلوب ملفوظات بابا فرید فرمایا اہل سما وہ لوگ ہیں جن پر حالت تحجر و استغراق میں اگر 100,000 تلواریں چلائی جائیں تو بھی انہیں مطلق خبر نہ ہو تے قبلہ ایتھے ہوندا ہوے نا تمال پیندی ہوے تے وجد ہویا ہوے ادھروں وٹا چا ساتھ ہن نہ تمالی لبے گا تے نہ تمالو لبے قوال ہو پے جاندے نی پیر ہو پے جاندے تے مرید ہو پے بابا اندا ہزار والا تلوار چلائی جا 100,000 تلوار چلن تے پتا لگے قبلہ پہنچامنا میرا کام الحاشا وکلا فقرا آج کی قوالیوں سے بیزار ہیں صوفیا بیزار ہیں اے مراسی اے داڑی منے موچ منے شرابی نشے وچ دھت میں خود اکھاں نال ایک قوال ویکھیا مشہور قوال پاکستان دا ایک تھا تے تین کہنتے خدی رانت پیشاب جیسی پلید شے پی کر خدا رسول کا نام لے رہا ہے اور حضرت مولا علی فرماتے ہیں اگر شراب کا قطرہ کنویں میں گر جائے کنواں بند ہو جائے اس پر مینار بنے تو علی اس مینار پر کھڑے ہو کر خدا کا نام لینا گوارا نہیں کرے گا لو سائیں اے سی میرے موضوع دی تحقیق جڑی کر دتی حالے بھی کئی گلاں رہ گئیاں ہونیاں نے آخر وقت تھوڑا ہوندا ہے دسنا میرا کم سی کوئی سمجھ بھی آ گئی نہیں ہن جتھے بھگو گے بول لو گے نا انشاءاللہ یہی میرا مقصد سی آخر دعوانا ان الحمدللہ